جنہ خوش نصیبہ دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ فرما رہا نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سنیا اعلان فرما دو اولائک علی ہدی من ربہم و اولائک ہم المفلحون. ہدایت نے اپنے اللہ دی طرفوں اور اے ہوئی لوگ فلا پان والے نے کتے انہاں خوش نصیباں دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے. جزاؤہم من ربہم جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا. پروانیو قرآن دیو سنیے اللہ دے قرآن دی زبانوں میرے پیغمبر دے جان اشارا دی عظمت آقا علیہ السلام دے ساتھیاں دی شان تے مقام تے مرتبہ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے. او قسمتاں والے جنہاں نے اللہ تے او دے رسول تے ایمان لے آن تو بعد اللہ تے او دے رسول دی تابعہ داری کرنی شروع کر دیتی. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے اپنیاں زندگیاں گزارن دا ارادہ کر لیا نا اللہ ذل جلال نے نام او نانو اس معیدہ بدلہ کیا عطا فرمایا. اللہ فرما دینے جزاؤہم من ربہم جزاؤہم من ربہم. اللہ فرما دینے اینا نو اینا دیا نیکیاں دا بدلہ میں رب عطا کرا گانا. اللہ ذل جلال والی کرام اعلان فرما رہا نے جزاؤہم من ربہم اسی جنیاں مرضی نیک عمال کریے کوئی گارنٹی نہیں آگی کہ ساڈا اللہ دے دربار اندر کوئی عمل قبول ہویا یا نہیں ہویا. اللہ اللہ. اور رب العالمین اپنے نبی دے یاراں دے بارے اعلان فرما رہنے جزاؤہم من ربہم انہاں دے اعمال دا بدلہ انہاں دے رب کولوں انہاں نوں ملے گا نا. آئیے غور کیجئے جنات عدن تجری من تحتہا الانہار. اللہ فرماندے نے ایسیاں جنتاں دا داخلہ میرا بندہ نو عطا کراں گا جیدے نیچے جیدے باغا دے تھلیوں اللہ پاک نے نہراں چلا دیتیاں نے. کتے شراب طہور دی نہر کتے اللہ پاک نے میٹھے پانی دیاں نہراں چلائیاں نے کتے اللہ پاک نے خالص دودھ دیاں نہراں چلا چھڈیاں نے. اے نہراں اللہ دے عرش دے تھلیوں چل کے نا انہاں جنتی محلات جنتی لوگاں دے جڑے محلات نے انہاں دے اگوں دیاں گزرن گیاں نا. اللہ پاک نے اینیاں نعمتاں دا انعام فرمایا. اللہ اللہ. اور آئیے میرے بھائی اللہ ذل جلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جان سارا دے بارے اللہ نے اپنے قرآن اندر اعلان فرمایا اسا انہاں دا بدلہ جنت انہاں نوں دینا ہے انہاں دے اعمال دے بدلے جنت عطا کر دواں گے. اور ایسا جنت خالدین فیہا ابدا اے ہمیشہ ہی اس جنتا دے وارث بن کے رہن گے نا. میرے بھائی بندہ نیکی کرتا ہے نماز پڑھتا ہے تے پتہ نہیں اللہ نے قبول کرنی ہے تے نہیں نیکی دا پتہ نہیں اجر ملنا تے نہیں پتہ نہیں اللہ نے ساڈے اس نیک عمال دی وجہ تو راضی ہونا یا نہیں.
क्योंकि साडे अमाल ना सुन्नत दे मुताबक ने ना साडा रहन सहन सुन्नत दे मुताबक है ना साडी जिंदगी शरीयत दे मुताबक है ना साडा रिजक शरीयत दे मुताबक है ना साडा मुआशरे अंदर कारोबार शरीयत दे मुताबक है। बहुत सारिया चीज़ा ने सारा कुछ ठीक भी होए फिर भी गारंटी नहीं कि अल्लाह साडे ते राजी होया या नहीं, फिर भी जमानत नहीं। ते नबी दे परवानिया दियां वारियां आईयां, अल्लाह फरमांदे ने रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु, ए मेरे महबूब पैगंबर जी मैं तेरे साथियां ते राजी हो गया वा, और ओ मेरे बंदे मैं रब ते राजी हो गए ने। आइए गौर कीजिए सहाबा दी अजमत, उन्हां दी ईमान दियां गवाहियां अल्लाह ने दितियां, और उन्हां दा ईमान अल्लाह ने किन्ना मजबूत उन्हां नूं अता फरमाया। अपने ईमान ते सौदा नहीं कीता, अपने ईमान ते किसे बारे कोई मेरे भाई कंप्रोमाइज नहीं कीता। आइए कुरान दे अल्फाज से गौर फरमाना, ला तजिदु कौमन युमिनूना बिल्लाहि वल यौमिल आखिर युवादूना मन हादल्लाहा व रसूलहु वलौ कानू आबाहुम औ अबनाहुम औ इख्वानहुम औ अशीरतहुम उलाइका कतबा फी कुलूबिहिमुल ईमान। ए रब्बुल आलमीन ने उन्हां नाल वादा कीता है, अल्लाह का फैसला के मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आ सोनिया, इन्ना अपने जान इशारा नूं तुसीं वेखोगे जिन्ना अल्लाह ते उहदे रसूल ते ईमान लियांदा, जिन्ना दा आखरत दे दिन ते जिहड़े यकीन रखदे ने उह अल्लाह ते उहदे रसूल दे मुखालफा नूं कदी अपना दोस्त नहीं बनाणगे। उहनां दियां यारियां अल्लाह दे दुश्मनां नाल नहीं होणगियां, उहनां दियां दोस्तियां अल्लाह दे वैरियां ते दुश्मनां दे नाल दीन दे मुखालफां दे नाल नहीं होन गईयां। और चाहे उन्हां दे करीबी रिश्तेदार ही क्यों ना होन, कुरान ने ऐलान फरमाया उन्हां दे भैन भाई क्यों ना होन, उन्हां दे सके भरा क्यों ना होन, उन्हां दे आबाओ अजदाद क्यों ना होन। सोनिया कदी भी नहीं तुसीं उन्हां नूं वेखोगे जिहड़े अल्लाह ते उहदे रसूल दे दुश्मन मन ने, उन्हां नाल उन्हां दियां दोस्तियां ते मुहब्बतां नहीं वेखणगियां। इन्हां दियां दोस्तियां इन्हां तेरे यारां दियां मुहब्बतां अल्लाह ते उहदे रसूल नाल ही सच्चियां ने ना। आइए मेरे भाई मेरे बरादर, इन्हां दा ते इक्को ही नजरिया, सोनिया तेरे परवानिया दा इहो ही मकसद है मेरे पाक पैगंबर अली सलाम दे जान इशारा दा कि अल्लाह ते उहदा रसूल राजी हो जाए। दुनिया वाले नाराज हुंदे ने ते हो जान, मां बाप नाराज हुंदे ने ते हो जान, भैणा भाई नाराज हुंदे ने ते हो जान। जिंदगी दा मकसद इक्को ही सी कि आसमान वाला रब साडे ते राजी हो जाए। अल्लाह दी कसम है उन्हां नबी दे यारां ने जिंदगी दा मकसद हासिल कर लिया। अल्लाह फरमांदे ने रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु, सुनिया मैं इन्ना ते राजी, ए मेरे बंदे मैं रब ते राजी हो गया ने ना। अल्लाह दे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा दी दिल उजारी
اللہ پاک نے ہون ہی نہیں دیتی۔ اللہ پاک نے اپنے نبی دے یاراں دے نال محبت دا عجیب انداز اللہ نے اپنایا نا، میرے نبی دے پروانیاں دا دل دکھن نہیں دیتا۔ جدو بندہ رب والا بن جانا، اللہ پاک اپنے بندیاں تے کدوں اپنے بندیاں تے شفقت دا سایہ نہیں کدی بھی اٹھان دے۔ اللہ ذوالجلال اپنے نبی دے یاراں دا دل نہیں دکھن دیتا۔ دیکھیے غور کیجئے، ایک موقع ایسا بھی آیا، مکے دے بڑے بڑے چودھری آئے، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے مشرق آ کے کہن لگے عبداللہ دے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم، تم جوانا ساڈی بات سنو، میری دعوت قبول کر لو۔ چلو گل سننی چاہیے، دعوت منن والی ہوئی تے مننی چاہیے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اے مکے دے مشرق جنہاں نو اپنی دولتاں تے مان سی نا، جنہاں نو اپنی چدراہٹاں تے مان سی، کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم، ساڈی بات مان لے، اسی تیری دعوت نو قبول کر لوانگے۔ میرے آقا فرما دینے کی آندے ہو، آندے نے اسی تواڈی دعوت سنن واسطے تیار ہاں، تے آ جڑے تیرے صحابہ تیرے نال نے نا، آ جڑے تیرے پروانے تیرے نال نے، اے اگے پیچھے تیرے نال نے، قدم قدم تے جدوں ویکھیے تیرے کول بیٹھے ہوندے نے، اے ساڈے آزاد کردہ غلام نے نا، اے ساڈیاں روٹیاں دے ٹوکرے آتے پلن والے، اینا کلتے نوز باللہ جنا دے بدن تے چنگا لباس نہیں ہے گا، اینا کل کھان واسطے دو ٹائم دا اچھا کھانا نہیں ہے گا، تے اگر جے تو اپنی دعوت دینا چاہنا نا، تے پھر جدو سانو دعوت دمینا، اینا نو ذرا اٹھا کے علیحدہ کر دیا کرنا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اینا بدبختاں نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نوں اے مشورہ دیتا، آسمان تو اللہ نے قرآن نازل فرما دیتا، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ولا تدرد الذین یدعون ربہم، ولا تدرد الذین یدعون ربهم بالغداوة والعشی یریدون وجهه علیک، یریدون وجهه علیک ما من سابقہ، یریدون وجهه ما علیک من حسابهم من شیء وما من حسابکا علیہم من شیئن فتدردہم فتکون من الظالمین۔ اللہ نے اپنے پیارے پیغمبر تے قرآن نازل فرما دیتا، اے میرے محبوب جی، پتہ نہیں اینا مکے دے مشرکاں تے چودھریاں نے ایمان لے ہونا یا نہیں لے ہونا سونیا، تینوں کی پتہ اس بات دا؟ اے میرے سونیا، اینا نو اپنے مال تے بڑا بھروسہ ہے، اینا نو اپنیا چدراہٹاں تے بڑا مان ہے نا، اللہ دے نبی جی، اینا نو اپنے مال و دولت تے بڑا فخر ہے، تے میرے سونیا اینا دیاں چدراہٹاں نو نہیں ویکھنا، اینا دے مال دولت نو ویکھنا، اپنے اینا غربا صحابہ کولو نظراں نہیں پھیرنیا۔ سونیا جیڑا اینا مشورہ دیتا ہے نا کہ جدو اسی آئیے تے اینا نو اٹھا کے علیحدہ کر دیا کرو، میں رب نو اینا دا مشورہ وارا کھادا،
मैं नहीं, मैं रब नू इन्ना दा मशुरा ए वारा नहीं खादा ते सोनिया मैं तो हनू भी इस बात दा पबंद करना पिया इन्ना दी इस गल नू मनना नहीं है तुसा आपने ओना परवानिया नू कोलों उठाना नहीं है जेड़े सुबह शाम अपने रब नू बुलांदे ने कौन नबी अली सलाम दे जानिसार मेरे आका अली सलातु व सलाम दे परवाने और कहन वाले किसी आखिया शगिरदी जिन्ना ने प्यारे दी कीती उमर सारी अंदर नजारे च बीती और कौन मेरे नबी अले सलातो सलाम दे जानिसार जिन्ना दा मकसद ये सी आसमान वाला रब साडे ते राजी हो जाए ना उन्हां ने अपनिया बरादरियां वेखियां ना उन्हां ने अपनिया रिश्तेदारियां वेखियां ना उन्हां ने अपने अजीजो आकार वेखे ना उन्हां ने मालो दौलत वेखिया सारा जग नाराज हो जाए ते हो जाए मगर उन्हां दा मकसद ये सी आसमान वाला रब साडे ते राजी हो जाए अल्लाह पाक दी कसम अल्लाह पाक ने उन्हां नू उन्हां दे मकसद अंदर कामयाबियां अता फरमा छड़ियां अल्लाह पाक ने दुनिया ते ऐलान फरमाया रज़ी अल्लाह अन्हुम व रसू अन्हु मैं इन्हां ते राजी ए मेरे बंदे मैं रब ते राजी हो गया ने शगिरदी जिन्ना ने प्यारे दी कीती उमर सारी अंदर नजारे ते बीती ओए नबी जी दिया फौजां कतारां दे साथी ओ लैलां दे साथी नहारां दे साथी नबी दे सहाबा दी जो अजमत सुना सी अल्लाह पाक नबी दे नाल जन्नतां च पुजा सी और मेरे और तुहाडे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जानिसार और जिन्ना दे बारे अज लोग तबर्राबाजियां करदे ने अपने मुल्क तो इलावा गैर ममालक दे अंदर भी सहाबा दे बारे गंदी जबान लोग खोलदे ने मेरे और तुहाडे प्यारे पैगंबर अली सलाम दे जानिसारा दे बारे उन्हां ते तनकीद करन वाले भी है ने उन्हां दे ईमान दा उन्हां दे ईमान नूं परखन वाले भी है ने इन्हां बदबख्तां नूं पता हुंदा ना अल्लाह पाक उन्हां ते राजी हो गया है अल्लाह पाक ने उन्हां दी जन्नत दी जमानत दित्ती है इहो जिहा बदबख्त अपने ईमान दा इन्हां नूं मुहासबा करना चाहिदा ना अल्लाह पाक मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जानी सारा दे बारे मेरे प्यारे पैगंबर दी जबानों ऐलान फरमा रहे ने हजरत अबू सईद खुदरी रजी अल्लाह तआला नो इस हदीस दे रावी ने देखिए कितनी प्यारी हदीस है और कितनी मेरे पैगंबर दे जानी सारा दी अजमत इस हदीस दे अंदर है मेरे पाक पैगंबर अली सलाम ने फरमाया लोगो दुनिया वालियो ला तसुबु असहाबी आज तो 1400 साल पहले मेरे मोहम्मद फरमा गया सन ला तसुबु असहाबी मेरे असहाब दे बारे जबान नू ना खोले आजे मेरे असहाब दे बारे अल्लाह को नो डर दे रे आजे ला तसुबु असहाबी मेरे परवानिया नू गाली ना कढ़े आजे और दुनिया वालियो मेरे सहाब दे बारे जबान ना खोले आजे सुन लो अगर मेरे इस नबी दा परवाना एक शेर सवा शेर दाने मेरी रांदर खर्च कर देवे तुसी दुनिया वालियो सारे मिलके सारी दुनिया दा माल भी खर्च कर लवो ओहद पहाड़ जिन्ना सोना भी खर्च कर लवो मेरे नबी दे परवाने दे सवाब जिन्ना सवाब नहीं हासिल कर सकदे
اے میرے پیارے پیغمبر علیہ السلام دے جان سارا دی عظمت آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پروانے آدی شانت عظمت اللہ ذوالجلال نے کنا مقام عطا فرمایا او کیوں نہ اللہ مقام عطا فرما دے تواڈے اندروں جڑے بزرگ بندے نے اے کدی آندے نے نا جنہ دا دین نہ لگاؤ ہے اور اے آندے نے کہ اللہ نے موقع عطا فرمایا سی حافظ عبد المنان نور پوری دیاں تقریراں سامنے بیٹھ کے سندا رہیا کوئی آندا اللہ نے موقع عطا فرمایا حافظ محمد گوندلوی نال رب نے میری ملاقات کروا چھڑی او محدث حدیث اوئے ہو جا لوگاں تے لوگ فخر کردے نے کوئی ساڈے ورگے کئی آندے نے اساں علامہ شہید نہ ملاقاتاں کیتیاں اساں یزدانی شہید دیاں تقریراں سنیاں ملاقات اسی اس بات تے فخر کرنے ہاں واقعی فخر والی بات ہے اے اللہ دے ولی جنہ دیاں زندگیاں اللہ تے او دے رسول دے محبت دی خاطر گزر گئیاں تے اوناں لوگاں دی محبت دے کے آکھنے اوناں لوگاں دی قسمت دے کے آکھنے جڑے آندے ہون گے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا جنہاں نو ساتھ مل گیا آمینہ دلال علیہ الصلوۃ والسلام دے سامنے بہ کے جنہاں نو میرے پیغمبر علیہ السلام تقریر فرما دے ہوندے سن او نبی علیہ السلام دے صحابہ جنہاں سامنے بیٹھ کے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت و خطبے سنے نا اللہ ذوالجلال دی قسم اللہ پاک نے انہاں دی زندگی دے اندر اللہ نے زمانتاں دیتیاں گارنٹیاں دے دیتیاں کیتے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلما من رانی او لوگو جن نے میں محمدیاں زیارتاں کر لیاں اللہ دے نبی نے فرمایا کس نبی نے فرمایا جدی زبان اللہ دے حکم تو علاوہ بول دی نہیں نا میرے آقا فرما دے نے اللہ پاک دی قسم ہے او دے تے جہنم جہنم دیا اگر رب نے حرام کر چھڑی ہے نا اللہ اللہ میرے پیغمبر نے فرمایا جن نے محمد دیاں زیارتاں کر لیاں اور اے دے اندر بھی نا فرق ہے ویکھن دے اندر بھی زیارت دے اندر بھی فرق ہے او زیارت نبی دے نا نبی دی ابو جال نے بھی کیتی سی نا ابو لاب نبی دے چاچے نے بھی زیارتاں کیتیاں سن زیارتاں بھی کیتیاں رشتہ بھی نبی دے نال ہے لیکن میرے بھائیو جہنم دا بالن بن گیا کنا نو اللہ پاک نے فرمایا جنہ ایمان دی حالت اندر میرے پیغمبر دیاں زیارتاں کر لیاں اللہ پاک نے انہاں تے جہنم دی اگ نو حرام فرما چھڈیا پھر کتنا بڑا انعام اللہ نے فرمایا پھر نبی دے یاراں دی جن نے ایمان دی حالت اندر زیارت کر لئی اللہ پاک نے انہاں تے وی جہنم دی اگ نو حرام کر چھڈیا میرے بھائی کون نبی علیہ السلام دے پروانے جنہاں دی زندگی دا مقصد ہی اللہ دی رضا ہے آئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عظمت آمینہ دلال علیہ السلام دے صحابہ دی شان سن لیجئے نا آقا علیہ السلام دا ایک پروانہ انہاں دا نام جناب عقبہ بن عامر نے رضی اللہ تعالی عنہ اللہ پاک دے پیارے پیغمبر علیہ السلام نا مدینے دے اندر تشریف لے آئے جناب عقبہ نو خبراں ملیاں کسی آکھیا عقبہ اللہ دے نبی تشریف لے آئے نے آمینہ دلال تشریف لے آئے نے جناب عقبہ بن عامر فرماندے نے اسی چند ساتھیاں جڑے اپنا زندگی گزارنے پیا اسلام تو پہلے آمینہ دلال علیہ السلام دے کلمہ پڑھن تو پہلے اور ساڈی زندگی دے معمولات بکریاں چرا کے اسی گزارا کرنے پیا کہن لگے آمینہ دلال علیہ السلام دا جا کے کلمہ پڑھیا اللہ دے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر لے
لئی اللہ پاک نے صحابی رسول دا مقام تے مرتبہ عقبہ بن عامر نو بھی عطا فرما چھڑیا. اے اپنے کاروبار دے معاملے اندر مدینے تو باہر بکریاں چراندے نے, جناب عقبہ بن عامر فرما دے نے 10 ساتھی 12 ساتھیاں اسی بکریاں چرانے آ, اور دل اندر خیال آیا اوے عقبہ اللہ دے نبی علیہ السلام وال گیا ہی نہیں واپس, ملاقات ہی نہیں جا کے کیتیاں, اور اللہ دے نبی علیہ السلام دی خدمت اندر سانو حاضر ہونا چاہیے نا. اللہ دے پاک پیغمبر دی زیارت ہوئے گی, آسمان والے اللہ دے پیغام محبوب علیہ السلام دی زبانوں سن لواں گے. پتہ نہیں میرے پیغمبر علیہ السلام اج کی پیغام دیتا ہے, پتہ نہیں اج کیڑا پیغام دیتا ہے. وہ اس طرح دا کوئی میڈیا دا دور تے نہیں سی نا جڑے لائیو پروگرام چلتے ہوں, گھر بہ کے ویکھ لوے بندہ صحابہ دے دل دی تڑپ تے محبت کیسی تھی. کہن لگے نا فیصلہ کیتا ہر روز ایک بندہ آمینہ دے لال علیہ السلام دی خدمت اندر جائے کرے گا, سارا دن اوتھے رہے گا, او دیاں بکریاں دی ذمہ داری دوسرے ساتھی ادا کرن گے. اے فیصلہ ہو گیا. عقبہ بن عامر فرماندے نے میرے دل نو نا ایویں یہ گل چنگی نہ لگی, کیوں اے دی ایک وجہ سی, اے بات ٹھیک سی, اللہ دے نبی علیہ السلام دے پیغام ساڈے کول پہنچ جان گے. حضرت عقبہ بن عامر فرماندے نے میرے دل دے اندر دنیا دی محبت اجے باقی ہے, مینوں اپنی بکریاں نال بڑا شوق ہے, میں بڑے پیار نہ پالیاں ہوئیاں نے. میں آخیا میں تے انہاں کول چھڈ کے نہیں اپنا مال ڈنگر جانا, مینوں تے اے گل نہ وارا نہیں کھا دی. دل اندر سوچ دے نے اوے عقبہ اینا بکریاں دی خاطر آمینہ دے لال تو پیچھے ہٹدا نظر آ رہا ہے, اے دنیا دے مال دی خاطر اینا بکریاں دے خاطر اللہ دے نبی علیہ السلام دی خدمت اندر نہیں پہنچدا پیا. ایسی دل تے گل لگی سارا کچھ اللہ دے رستے اندر قربان کر کے نا آمینہ دے لال دے درے دولت تے حاضر ہو جاندے نے. اور ارادہ کیسی اللہ دے نبی دی خدمت اندر رواں گا, اللہ دا دین سکھاں گا, نبی علیہ الصلوۃ والسلام دیاں باتاں سناں گا, اودے تے عمل کراں گا, آسمان والا رب راضی ہو جائے گا. اے دنیا دا مال تے ایتھے ہی رہ جانا نا, اے دنیا دے مال و دولت تے سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے. میرے بھائی میرے برادر اللہ پاک نے پھر کیسا مقام عطا فرمایا, پھر اے ہوئی عقبہ بن عامر نے نبی علیہ السلام اکثر سفر تے نا جناب عقبہ نو اپنے پیچھے بٹھا لیندے سن. سبحان اللہ, لوگ کہن لگ پے ویکھو اے عقبہ تے نبی دا باڈی گارڈ ہی بن گیا نا, محبت ہی انداز بدل گیا نا, محبت ہی عجیب ہو گئیاں نے. اے او نبی دے یار سن جنہاں نے اپنا مال و دولت اللہ دے نبی علیہ السلام دے اشاریاں تو قربان کر چھڑیاں. ایک دفعہ نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی کہن لگے آمینہ دے لال اپنی سواری تے تشریف فرمانے, تے میں اگے اگے لگام پکڑ کے جا رہا وا. میرے آقا فرماندے نے عقبہ جی اللہ دے نبی, آقا فرماندے سواری تے نہیں بیٹھنا, فرماندے نے میں سوچی پی گیا جے میں آقا نہیں بیٹھنا اللہ دے نبی دی نافرمانی نہ ہو جائے, تے میں کہتا حضور بیٹھ جانا. میرے آقا فرماندے چل پھر سواری تے بیٹھ. حضرت عقبہ بن عامر فرماندے نے میں جلدی نال محبوب دے پیچھے کمر مبارک دے نال لگ کے سواری تے بیٹھ گیا. سبحان اللہ, تھوڑا جا اگے گیا نا تے آقا دا خیال اے سی سواری کمزور ہے, دو بندیاں دا وزن اٹھانا نبی علیہ السلام دے دل اندر پریشانی دا باعث بن گیا سی. آقا علیہ السلام دا دل بے چین ہو گیا. میرے آقا نے
जल्दी नाल महबूब पैगंबर नीचे उतर गए, अग्गे लगाम पकड़ गया का चलन लग पे। हजरत उकबा बड़े शर्मिंदे हुए, जल्दी नाल नीचे उतर गया, कहन लगे अल्लाह दे नबी है की कीता जे। फरमाया उकबा कोई बात नहीं, वारी वारी सफर कर लेने आ, सवारी ते बोझ ना बनिए। ओए जानवरां ते भी लोग जुलम करदे ने, चरिंदियां परिंदियां ते लोग जुलम करदे ने, ओए लोगां ते अल्लाह दियां हद्दां तोड़ छड़ियां ने, लोग ते अपने जम्मन वालियां दे नाल जुलम करदे ने ना। अल्लाह अल्लाह, बड़े बड़े दुनिया ने बड़िया बड़िया मिसालां वेखिया ने, बड़े बड़े दरिंदे इंसान इस दुनिया ते वक्त गुजार देने पे। हज़रत उकबा फरमा देने, अल्लाह दे नबी जी मैनू ये गल चंगी नहीं लगी, जल्दी नाल थल्ले उतरे, आका कोलो लगाम पकड़ी ते महबूब नू उत्ते बठा दिता, सफर तय कर देने पे। और मेरे प्यारे पैगंबर अली सलाम दा ये परवाना आखिरी जिंदगी दे आखिरी आखिरी लम्हात ने ना, महबूब पैगंबर अली सलाम दी खिदमत अंदर जिंदगियां गुजारियां, और अपने बेटियां नू बुलाया, ऐ मेरे बेटो बात सुनो ना। हजरत उकबा बिन आमर ने वसीयतां कीतियां, तीन बातां दी वसीयत कीती जनाबे उकबा बिन आमर रजी अल्लाह ताला। तुसी भी लैट ते ही लग्यो, लगदा तुहाडी भी लैट बंद हो गई। अल्लाह कोलो दुआ करो, अल्लाह इन्हां जालमां नूं हदायत नसीब फरमा। एडे बदबख्त हुक्मरान साडे पल्ले पै ने, महीने बाद इतना इतना बिल घल देंदे ने कि लोगों नूं वैसे ही ना लोग परेशानी टेंशन का शिकार हो गए। अल्लाह साडे हाल ते रहम फरमा दवे, मेरा मालिक कोई नेक ते साले हुक्मरान सानू नसीब फरमाए। आइए मेरे भाई मेरे बरादर, जनाबे उकबा बिन आमर रजी अल्लाह ताला ने अपने बेटियां नू बुलाया, फरमांदे ने मेरे बेटा गल सुनना, मैं तुहानू इस बात की वसीयत करना वा। पहली वसीयत ये फरमाई कि बेटा देखना, लगदा मेरा आखिरी वक्त आ गया, ते मेरिया बातें याद रखना, मेरिया बातों का ख्याल रखना, कुरान दे नाल दिल लगा के रखना, शेरो शारी नहीं करनी, कुरान नाल मुहब्बत करनी है। ये कौन कह रहे हैं? जनाबे उकबा बिन आमर रजी अल्लाह ताला अन्हु अपने बेटे अनु वसीयत करके कह रहे हैं। ते दूसरी वसीयत की थी, बेटा हदीस लेनी है ते किसे इतबार वाले बंदे को लेनी है, कोई आम बंदे को नबी दी हदीस नहीं लैनी, इतबार वाला बंदा होए, जिदा किरदार अच्छा होए, जिड़ा वादे दा पक्का होए, जबान दा सच्चा होए, सिक आदमी को हदीस लैनी है। जिड़ा बंदा जिड़ा अल्लाह नाल धोखा करदा है, अल्लाह दे बंदियां नाल जिड़ा धोखा करदा है, वो नबी दी हदीस ना भी धोखा करेगा ना। ऐसे बंदियां को हदीस नहीं लैनी। इस तरह का एक मुहद्दस का वाकया भी लिखिया है, किसी ने दसिया कि फला इलाके के अंदर एक बंदा उन्हें नबी अलैहि सलाम दी फला हदीस याद है, दिल अंदर शौक पैदा होया, चलो इन्हें खबर दीती है ते मैं ये हदीस उहदे कोलों खुद सुन के आवा। दिल अंदर तड़प पैदा हुई, उन्होंने दिल अंदर दीन दी तड़प, आमीना दे लाल जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मुहब्बत दी तड़प, गैस सफारी ते सफर कीता, सफर दियां सहूबता ते मुशक्कता बर्दाश्त करके पहुंचे, उस बंदे ना मुलाकात पुछदियां उहदे डेरे तक पहुंचे, पता लगा वह फलाना बंदा, ते वह बंदा की करदा पिया, इंज खाली झोली करके ना अपने जानवर नू बुला रहा है। इन्हां वेखिया कि इस बंदे ने यह किरदार एदा, खाली झोली करके अपने जानवर नू बुलांदा पिया, वापस आ गया, नबी पाक दी हदीस ना लई, कहन लगे खैर ही है, किधर आए सो, वापस चले चले हो। कहन लगे तू
اللہ دی مخلوق نال توکھا کرنا پیا تو آمینہ دلال محمد الرسول اللہ دا فرمان کس کس دیانتداری نال میرے تک پہنچائے گا؟ تیرے تے کوئی دیانتداری نظر سنیے دیکھیے اپنی اداؤں پہ ذرا سانو بھی غور کرنا چاہیے لوگو، دوسرے تے نظرہ رکھن والے اپنے عیباں نو نظر انداز کرنے والو سارا غور کرنا چاہیے، اس بارے سانو فکر کرنا چاہیے۔ میرے اور تواڈے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نے وصیت کیتی کہ حدیث لینی ہے تے سکا آدمی کولو لینی ہے۔ تیسری وصیت بیٹیاں نو کر دینے پے کہ بیٹا بھکھیاں رہ کے پرانا پہن کے گزارا کر لینا، کسے کو قرضہ منگن دی کوشش نہیں کرنی، قرض بڑی بری لانت ہے۔ قرض کو آمینہ دلال علیہ السلام نے بھی پناہ منگی، اللہ قرض جیسی لانت کو سانو محفوظ فرمائے۔ اللہ مکروزہ دے کر اتارن دے سبب پیدا فرما دوے۔ آئیے میرے بھائی میرے برادر، او نبی دے یار سن جنہ نے زندگی گزاری آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین دے مطابق اللہ پاک نو انہاں دیاں اداواں بڑیاں پیاریاں لگیاں۔ اللہ فرما دے نے رضی اللہ عنہم راضی، اے میرے بندے میں رب تے راضی ہو گیا۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک پروانہ نام اندا ابو دردا رضی اللہ تعالی عنہ، صبح صبح اٹھ دے نے، انداز دیکھیے انہاں دی زندگی دا، صبح صبح اٹھ دے نے اپنے بت دا منہ دھوندے نے، اونوں او دا منہ پالش کر دے نے، او دے تے کپڑا ٹاکی مال دے نے، او دا صاف کر کے نا اونوں خوشبو لاندے نے، خوشبو لگا کے نا او دے تے کپڑا پاندے نے، کپڑا پا کے او دے اگے سجدہ کردے نے، اپنی منتاں نیازاں منتے نے، آپ کاروبار تے چلے جاندے نے۔ اے او میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر آمینہ دلال علیہ السلام دی نسبت جڑن تو پہلو اے انہاں لوگاں دا طریقہ سی، اور قرآن نے سج فرمایا نا اذ کنتم اعداءً فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا وکنتم علی شفا حفرة من النار فأنقذکم بچایا، تے کنے بچایا جہنم کولو کنے بچایا۔ اللہ فرما دے نے ساڈا انعام اساں اپنے نبی نو بھیج کے نام تواڈے دلاں اندر محبتاں پیدا کر چھڈیاں۔ اذ کنتم اعداءً فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا وکنتم علی شفا حفرة من النار فأنقذکم منها۔ اللہ پاک نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرما کے اللہ نے ساڈے تے انعام فرمایا، رب نے ساڈے تے احسان فرمایا۔ اوے اللہ ذوالجلال دی قسم میرے آقا نا ساریاں دے در تو اٹھا کے نا ایک رب دے در تے ساریاں نو جکا چھڈیا۔ کون؟ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا دا اے پروانہ اجے اسلام قبول نہیں کیتا، اپنے بت دے اگے متھا ٹیک دے نے پے، ہتھی اونوں خوشبو لاندے نے، اپنے ہاتھ نال او دا چہرہ دھوندے نے، اپنے ہاتھ نال اونوں اونچی جگہ تے بٹھاندے نے، بٹھا کے او دے اگے متھا ٹیک کے کاروبار تے چلے جاندے نے۔ ایک دن ایسا ہویا انہاں دا ایک ساتھی آیا عبداللہ بن روا، انہاں دا نام ہے، انہاں دے نال
بڑا گیارا تعلق ہے ابو دردہ دا، بڑی محبت ہے، تے ابو دردہ نے اجے اسلام نہیں قبول کیتا، عبداللہ بن رواح نے اسلام قبول کر لیا ہے، نبی علیہ السلام دے صحابی بن گئے، سمجھایا بجایا ابو دردہ باز آ جا، اے کام تیرا ٹھیک نہیں، کہن لگے عبداللہ تو مینو کس طرح دی دعوت ہوں دے رہے ہیں، اللہ اللہ، تے ایک دن عبداللہ بن رواح ابو دردہ دے گھر اندر آئے، تے جناب ابو دردہ گھر اندر نہیں، ویکھیا کمرے دے اندر جتے نہ بت رکھیا ہویا نہ اونوں توڑ پن کے نام، ابو دردہ نے او دا لک توڑ دیتا، ہاتھ پیر توڑ دیتے، تے رولا پی گیا، ابو دردہ دی گھر والی نے کہن لگا کون ہے، کہن لگی کون ہے جیڑا ساڈے بت نال حال کر گیا، جیڑا ساڈے رب نال حال کر گیا ہے، پتا لگا عبداللہ بن رواح اے دے متعلق خبراں ملیاں، اللہ اللہ، جلدی نال اپنے خامد ابو دردہ نو اطلاع بھیجی، بڑے غصے دے نال آئے کہ میں جا کے ابو عبداللہ بن رواح دا میں علاج کر لاں گا، میں پوچھ لینا، جا رہے نے غصے دے نال، رستے اندر جائے تے دل بدل گیا، سوچ بدل گئی، کہن لگے ہوئے ابو دردہ کملا ہو گیا ہے، جڑا اپنے آپ نوں نہیں بچا سکیا، ابو دردہ تیریاں مشکلاں کنج حل کرے گا، اللہ کدی سوچیا کر، کلا بہ کے کدی غور و فکر کریا کر، اللہ ساڈے دل اندر دین دے بارے فکر پیدا کر دے، میرے بھائی میرے برادر، دل اندر سوچ جدو پیدا ہو جائے گی نا، دل اندر فکر پیدا ہو جائے گا، تے پھر دل دی دنیا اللہ بدل دوے گا، پھر جنت دا رستہ اللہ ساڈے تے آسان فرما دوے گا، میرے بھائی میرے برادر غور کیجئے، اللہ دی قسم جدو بندہ تحقیق کرے گا نا، سوچے گا، پھر اللہ پاک دے واسطے دین دا رستہ آسان کر دیں گے، کہن لگے ابو دردہ جن نے اپنے آپ نو جڑا نہیں بچا سکیا، او جڑا اپنی مشکل جڑا حل نہیں کر سکیا، ابو دردہ تیریاں مشکلاں کنج حل کرے گا، سیدھا جاندے نے ارادہ بدل لیتا، کہن لگے عبداللہ بن رواح وال نہیں جانا، ہن جانا تے آمنہ دل حال محمد رسول اللہ وال جانا ہے صلی اللہ علیہ وسلم، جا کے کلمہ پڑھیا، فرماندے نے اللہ دے نبی جی سونے اپنا ہاتھ اگے کرو نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ تے ہاتھ رکھ کے کلمہ پڑھدا پیا، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ، نبی دا کلمہ پڑھ لیا اور ہمیشہ واسطے اس جماعت اندروں شامل ہو گئے جیڑے اللہ تے راضی اور اونا رب اونا تے راضی، نبی دے یارہ نال مل گئے، تے فرماندے نے جڑے پاک نبی دے یار نے، جڑے پاک نبی دے یار نے او تے جنت دے حقدار نے، جڑے پاک نبی دے یار نے او تے جنت دے حقدار نے، او جڑے مدنی دے حبدار نے او تے دین دے پیرے دار نے، جڑے پاک نبی دے یار نے او تے جنت دے حقدار نے، فرماتے نے ابو بکر دی کی میں شان دساں، ابو بکر دی کی میں شان دساں، او جن نے پار نبوت چایا ہے،
ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਕੀ ਮੈਂ ਸ਼ਾਨ ਦੱਸਾਂ, ਜਿਨੇ ਪਾਰ ਨਬੂਵਤ ਚਾਇਆ ਏ, ਹਰ ਔਖੇ ਸੌਖੇ ਵੇਲੇ ਉਸਨੇ ਮਦਨੀ ਦਾ ਸਾਥ ਨਿਭਾਇਆ ਏ। ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਕੀ ਮੈਂ ਸ਼ਾਨ ਦੱਸਾਂ, ਉਹ ਜਿਨੇ ਪਾਰ ਨਬੂਵਤ ਚਾਇਆ ਏ, ਹਰ ਔਖੇ ਸੌਖੇ ਵੇਲੇ ਉਸਨੇ ਮਦਨੀ ਦਾ ਸਾਥ ਨਿਭਾਇਆ ਏ, ਹਰ ਔਖੇ ਸੌਖੇ ਵੇਲੇ ਉਸਨੇ ਮਦਨੀ ਦਾ ਸਾਥ ਨਿਭਾਇਆ ਏ। ਉਹ ਤੇ ਦੀਨ ਦੇ ਪਹਿਰੇਦਾਰ ਨੇ, ਨਾਲੇ ਜੰਨਤ ਦੇ ਹੱਕਦਾਰ ਨੇ, ਉਹ ਤੇ ਦੀਨ ਦੇ ਪਹਿਰੇਦਾਰ ਨੇ, ਨਾਲੇ ਜੰਨਤ ਦੇ ਹੱਕਦਾਰ ਨੇ। ਤੈਨੂੰ ਉਮਰ ਜਿਦਾ ਤੈਨੂੰ ਉਮਰ ਜਰਾਰ ਦੀ ਸ਼ਾਨ ਦੱਸਾਂ, ਤੈਨੂੰ ਉਮਰ ਜਰਾਰ ਦੀ ਸ਼ਾਨ ਦੱਸਾਂ, ਜਿਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਨੇ ਖੁਦ ਮੰਗਿਆ ਏ। ਤੈਨੂੰ ਉਮਰ ਸ਼ਰਾਰ ਉਮਰ ਚਰਾਰ ਦੀ ਸ਼ਾਨ ਦੱਸਾਂ, ਉਹ ਜਿਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਨੇ ਖੁਦ ਮੰਗਿਆ ਏ। ਮੇਰੇ ਆਗਾ ਦੇ ਹਰ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਉਹਨੇ ਸੂਲੀ ਉੱਤੇ ਟੰਗਿਆ ਏ, ਆਕਾ ਸੋਨੇ ਦੇ ਹਰ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਉਹਨੇ ਸੂਲੀ ਉੱਤੇ ਟੰਗਿਆ ਏ। ਉਹ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮੁਰਾਦ ਨੇ, ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮੁਰਾਦ ਨੇ, ਉਹ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਹੱਕਦਾਰ ਨੇ। ਇੱਕ ਸ਼ਰਮ ਹਯਾ ਦਾ ਨਸਬੁਲ ਐਨ, ਉਸਮਾਨ ਪਿਆਰਾ ਜ਼ੁਨੂਰ ਐਨ, ਉਹ ਰੱਬ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਮਾਲ ਦੇਵੇ, ਉਹ ਰੱਬ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਮਾਲ ਦੇਵੇ। ਮੇਰੇ ਸੋਨੇ ਆਕਾ ਜਦੋਂ ਵੀ ਕਹਿਣ, ਉਹ ਰੱਬ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਮਾਲ ਦੇਵੇ, ਮੇਰੇ ਸੋਨੇ ਆਕਾ ਜਦੋਂ ਵੀ ਕਹਿਣ। ਬਣੇ ਦੋਰੇ ਨਬੀ ਦੇ ਦਮਾਦ ਨੇ, ਉਹਤੇ ਜੰਨਤ ਦੇ ਹੱਕਦਾਰ ਨੇ, ਜਿਹੜੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਨੇ, ਉਹਤੇ ਜੰਨਤ ਦੇ ਹੱਕਦਾਰ ਨੇ। ਸੋਨਾ ਅਲੀ ਬਹਾਦਰ ਸ਼ੇਰ ਖੁਦਾ, ਉਹ ਜਿਹਨੂੰ ਲਕਬ ਮਿਲਿਆ ਅਸਦੁੱਲਾ, ਸੋਨਾ ਅਲੀ ਬਹਾਦਰ ਸ਼ੇਰ ਖੁਦਾ, ਨਾਲੇ ਲਕਬ ਵੀ ਮਿਲਿਆ ਅਸਦੁੱਲਾ। ਉਹ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਏ, ਉਹ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਏ, ਨਾਲੇ ਫਾਤੇ ਬਣਿਆ ਖੈਬਰ ਦਾ। ਉਹ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਨੇ, ਉਹ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਹੱਕਦਾਰ ਨੇ। ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆਏ, ਅੱਲਾ ਨਬੀ ਦੇ ਯਾਰਾਂ ਨਾਲ ਸੱਚੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਤੇ ਰਾਜ਼ੀ, ਇਹ ਆਪਣੇ ਰੱਬ ਤੇ ਰਾਜ਼ੀ। ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵਰਜ਼ੂ ਅਨਹੁ ਉਲਾਇਕਾ ਹਿਜ਼ਬੁੱਲਾਹ ਅਲਾ ਇੰਨਾ ਹਿਜ਼ਬੁੱਲਾਹਿ ਹੁਮੁਲ ਮੁਫਲਿਹੂਨ। ਅਕੂਲੁ ਕੌਲੀ ਹਾਜ਼ਾ, ਅਸਤਗਫਿਰੁ ਅੱਲਾਹ ਲੀ ਵਲਕੁਮ।